أما بعد فأعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله صلی اللہ محمد رسول اللہ سب کو صلی اللہ علیہ وسلم محمد رسول اللہ حضرات محترم، اللہ سبحانہ وتعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام ذی شان نو میں اس وقت تواڈے سامنے تلاوت کیتا ہے، پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ اے مقام عالی شان اللہ مالک الانام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب دا 26 سپارہ، سپارے دا رکوع 12واں، سورت دا نام سورہ فتح، سورت دا آخری مقام۔ اللہ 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 والو، میں اس وقت دی نزاکت دے پیش نظر کسے تمہید، تفصیل اور تطویل دی طرف نہیں جانا چاہتا، قبل اس دے کہ اس مقام ذی شان دے تحت کچھ معروضات کراں۔ اے تختہ ہلتا ہے، تسی اگے ذرا حسب عادت اے ضروری بات تو ساڈے گوش گزار کر لینا مناسب سمجھنا کہ جس وقت تک تو سانو اللہ کریم دے اس گھر دے اندر بیٹھن دی توفیق نصیب ہوئے، اس وقت تک جاگ کے بیٹھنا، ہوش نہ بیٹھنا، ہمتن اور سراپا گوش بن کے کلام رحمان نو سننا، دل دے دریچے سینے دے کواڑ
اور کنا دیاں کھڑکیاں کھول کے اج رات رب لیکھے لگا کے عرشاں والے خدا دا قرآن سننا اور مدینے والے مصطفیٰ علیہ السلام دا سچا فرمان سننا، اے اٹھنا بیٹھنا نشست و برخاست، بچیاں دا چلانا اور بیبیاں دا بولنا، بے توجہی بے التفاتی، میں قطعاً اس دی اجازت نہیں دیواں گا۔ پوری محویت کامل استغراق دینا رب العالمین دا قرآن سنیا جے اور جناب رحمت للعالمین علیہ السلام دا فرمان سننا۔ انشاءاللہ العزیز جنڈیالے باغ والے والوں، میں کتاب و سنت دے باغ وچوں قیمتی پھل تواڈیاں چولیاں دی زینت کرانگا، اور قسمتاں والے ہون گے جیڑے انہاں پھلاں نو کلیاں نو سمیٹ کے اپنے دامن وچ لے جان گے۔ جنڈیالے دے بسنے والوں، قرآن دیو پروانیوں، اپنیوں اور بیگانیوں، یاروں اور اغیاروں، میری آواز جس جس کان تک پہنچ رہی ہے، خدا را میری اے اپیل ہے کہ اگر کوئی دوست میری آواز نو اپنے مکان تے سندا ہے یا اپنی دکان تے بیٹھا سن رہا ہے، بہ جا اپنی بیٹھک چ بیٹھا ہے، اپنے ڈیرے تے بیٹھا ہے، یا کوئی میرا پیٹی پر اپنے حجرے چ بیٹھا ہے، یا کوئی کسے چوراہے چے چورستے چے گلی چے بازار چے، مرد ہے عورت ہے، میری زبان چو نکلیا ہویا ایک ایک کلمہ، ایک ایک جملہ، ایک ایک لفظ، ایک ایک حرف، ایک ایک زبر، ایک ایک زیر اپنیاں دل دیاں تختیاں تے دماغ دیاں پھٹیاں تے لکھدا جائے، اور اج رات سون تو پہلے، ایتھوں جان تو پہلے، چار پائی تے لیٹن تو پہلے اے فیصلہ کر کے لیٹے کہ حق کیا ہے، ارے باطل کیا ہے، سچ کیا ہے، جھوٹ کیا ہے، نیکی کیا ہے، بدی کیا ہے، بھلائی کیا ہے، برائی کیا ہے۔ جنڈیالے والیا اج فیصلہ کری توحید کدھر ہے، شرک کدھر ہے، سنت کدھر ہے، بدعت، بدعت کدھر ہے، بدعت کدھر ہے، سنت کدھر ہے، بدعت کدھر ہے، بدعت کدھر ہے، سنت کدھر ہے، بدعت کدھر ہے، سنت کدھر ہے، بدعت کدھر ہے، سنت کدھر ہے، بدعت کدھر ہے، بدعت کدھر ہے، سنت کدھر ہے، بدعت کدھر ہے، بدعت کدھر ہے، پھل کدھر نے، کانٹے کدھر نے، روشنی کدھر ہے،
تاریکی کدھر ہے، نور کدھر ہے، ظلمت کدھر ہے، چانن کدھر ہے، اندھیرا کدھر ہے، اور فیصلہ کر کے اج جانا کہ قرآن کدھر ہے تے قوالی کدھر ہے۔ اور اج فیصلہ کرنا کہ یزدانی کون نے تے شیطانی کون نے۔ میرے برادر، میں گالیاں کڈن نہیں آیا، لان تان کر نہیں آیا، کیچڑ اچھالن نہیں آیا، تبرہ بازیاں کرن نہیں آیا، کسے دی پگڑی اچھالن نہیں آیا، کسے نو رگیدن واسطے نہیں آیا، تکفیر بازیاں کر نہیں آیا، میں تے اللہ دا قرآن سنان آیا اور صاحب قرآن دا فرمان سنان آیا۔ اور تسا اج فیصلہ کرنا کہ گالیاں کتھوں ملدیاں نے تے انہاں دے جواب وچ دعاواں کتھوں ملدیاں نے۔ اور تسا یہ فیصلہ کرنا سچیاں ہیراں کتھے پیش ہوندیاں نے تے قرآن دیاں تفسیراں کتھے پیش ہوندیاں نے۔ اللہ الرحمان دے سچے قرآن وچوں میں 3 لفظ قرآن دے تلاوت کیتے نے۔ بولو کنے لفظ؟ 3 لفظ۔ اج دے اس عظیم الشان مبارک اور مقدس پروگرام دے اندر منو جب تک عرشاں والے نے توفیق دیتی تہاڈی خدمت وچ حاضری دی، میں کوشش کرانگا کہ اپنی معروضات نو، اپنی گزارشات نو اینا 3 الفاظ تے مرکوز رکھاں، اینا دے تحت محدود رکھاں۔ میرے بھائی، رب کائنات نے جناب امام کائنات علیہ الصلوۃ والسلام دا اس مقام تے پہلے ذاتی نام بیان فرمایا اور ذاتی نام بیان فرما کے اللہ ذوالجلال نے پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، آمنہ دلال، جناب محمد الرسول اللہ، ذرا گج کے کہو صلی اللہ علیہ وسلم۔ درود دی انج چھل آئے جویں دریا دی چھل ہوندی۔ وابیا، درود دی انج چھل آئے جویں سمندر دی چھل ہوندی۔ اج لوکاں نوں اے پتہ لگ جائے کہ شمع رسالت دے سچے پروانے آئے، اللہ انگوٹھے لین تو سانو بچائے۔ درود پڑھنا، گج کے بولو کی پڑھنا؟ منہ چنگوٹھے نہیں تننے۔ جگاں دے پیر علیہ السلام دا نام آئے محمد، اجے آواز نہیں آئی۔ اب سنو، درود پڑھے اج جدی زبان کس گئی او دا میں ذمہ دار ہاں۔ محمد کسے دی زبان کسی تے نہیں نا؟ محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دا نام پاک بیان فرما کے رب کائنات نے جناب امام کائنات علیہ الصلوۃ والسلام دا اگے مقام و منصب بیان فرمایا۔
بس اج دا میرا یہ مضمون ہے، میرا مطالعہ یہ کہندا ہے کہ رب کائنات نے امام الانبیاء صاحب کعبہ قوسین او ادنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اے نام پاک قرآن پاک دے اندر 4 مقامات ذکر فرمایا. گج کے بولو کنے مقامات؟ 4 مقامات. اور میں جتنی آیات پڑھاں گا ان دے اندر نام پاک محمد ضرور آئے گا صلی اللہ علیہ وسلم. مقام اول ذرا نوٹ کرنا. مولا فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما. ترجمہ سننا، ترجمہ سنو. سپارہ میرے برادر 22واں سورت دا نام سورت احزابی. اج بڑی محبت تے پیار نہ رب دا قرآن سنی اپنے سینیاں تے کلیجیاں نو ٹھار لئی. ہم دیر نگریاں قرآن دے نور نال منور کر کے چلا جائیں. آواز آندی ہے مولا فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما. نہیں محمد صلی اللہ علیہ وسلم تواڈے مرداں وچوں کسے مرد حقیقی باپ او تے اللہ دے رسول تے خاتم النبیین نبیاں نو ختم کرنا آئے نے. کی بانا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دے آ جان دے بعد رب کائنات نے قیامت دیاں کنداں تک واسطے نبوت دا دروازہ بند کر دیتا ہے. اور میاں قیامت دیاں دیواراں تک کوئی نبی آ سکدا نہیں آ سکدا. میں تے کہا کرنا آئے کیویں مولانا میرے خدا نے میرے مصطفیٰ علیہ السلام نو نبوت دا آخری اسٹیشن بنا کے بھیج دیتا ہے. اور ایس کتاب دے اتارن والے دی قسم میرے آقا دے بعد نبوت دی گڈی اگے چل سکدی. تسی کہو گے جناب کیویں؟ میں کہا کرنا عوامی گڈی پشاور تو چلتی ہے، پنڈی کھلوندی ہے، جیلم سٹاپ کر دی ہے، گجرات ٹھہر دی ہے، گجراں والے ٹھہر دی ہے، لاہور ٹھہر دی ہے، خانے وال ٹھہر دی ہے، ملتان ٹھہر دی ہے. میاں
اور بھی کئی اسٹیشناں تے سٹاپ کر دیے، چلدی چلدی حیدرآباد ٹھہر دیے۔ عوامی گڈی دا آخری اسٹیشن کراچی ہے، جے کراچی تو اگے چلے تے سمندر دے وچ ڈب دیے۔ ایویں میرے خدا نے نبوت دی گڈی چلائی، کتے آدم تے کھلوتی، کتے نوح تے کھلوتی، خلیل اللہ تے کھلوتی، ذبیح اللہ تے کھلوتی، کلیم اللہ تے کھلوتی، یوسف کنانی تے کھلوتی، یعقوب تے کھلوتی، زکریا و یحییٰ تے کھلوتی، اور بھی کئی اسٹیشناں تے سٹاپ کیتا، اور نبوت دی گڈی دا آخری اسٹیشن آمنہ دا لالے، جویں عوامی گڈی کراچی تو اگے چلے وہ سمندر دے وچ ڈب جاندی ہے، ایویں کعبہ دے خدا دی قسم جو نبوت دی گڈی آمنہ دے لال دے اگے چلائے گا جہنم دے وچ ڈگ پاوے گا۔ اگے گڈی چل سکتی تے بابیو جے نعرہ مارنے تے نعرہ ماریا جے میری تقیدے چ ناری نہ ماریا جے۔ ہاں اور لوگ غوثیہ دا نعرہ، حیدری نعرہ، غوثیہ نعرہ مار دے شرم نہیں کر دے، تسی نعرہ تکبیر مار دے بھی حیا کر دے۔ ہاں اللہ انہاں توحید دے شعراں نو زندہ رکھیں، حدیث دے پیروکاراں نو زندہ رکھیں۔ میں دس رہا ہاں کہ اللہ نے خاتم النبیین بنا کے بھیجا تے میرا بابا شمشام کہہ گیا اللہ دی قبر ٹھنڈی کرے، اور تیری بولی چاہتا ہے جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، پھرن پیر جگتے جویں برساتی ڈڈیاں، دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں، پر روڑاں نو کلمہ بڑا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا، شہادت دی انگلی میرے پیر وانگو کھڑی کر کے اسمان وال تیر وانگو کمر ٹکڑے کر کے دکھا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا، اور فرماندے نے او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار آیا، ان پچھوں نبی جگتے آ کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا، آواز آؤندیاں نے وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم۔ اللہ سارے مجمع دے سینیاں نو قرآن دے نور نال منور کر دے۔ قرآن سن کے تڑپ جایا کرو، محبت دا اظہار کریا کرو اہل حدیثو، اور او بھی تے ٹبر ہے جڑا قوالیاں تے سبحان اللہ ہوندا ہے،
تے تسی قرآن سن کے ذرا عقیدت دا اظہار کریا کرو. ایک اور مقام سنو ذرا درد دل نہ. مولا فرماندے نے وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. ترجمہ سننا ترجمہ سن لو. عرشاں تو آواز آتی ہے وما محمد الا رسول اور نہیں ہے محمد صلی اللہ علیہ وسلم مگر رسول قد خلت من قبلہ الرسل آپ تو پہلے بھی رسول گزر چکے نے افإن مات او قتلا اے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم اگر میرے پیغمبر اپنی طبی موت فوت ہو جانا یا میدان جنگ وچ شہید کر دیتے جان انقلبتم علی اعقابکم کیا تسی اپنیاں ایڑیاں تے پھر جاؤ گے ومن ينقلب على عقبیہ فلن يضر اللہ شیئا جیڑا اپنیاں ایڑیاں تے پھر جائے انہیں بگاڑنا تے اپنا ہی بگاڑنا انہیں اللہ دا کوئی نقصان نہیں کرنا. وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ. أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ قرآن اللہ تیرے قرآن تو لکھاں جانا قربان کر دے. اور ایک ایک مسئلہ حل کیتا ہے أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ اج تے میرے پیغمبر نو موت نہیں آئی. اور سنو نبی دے ساتھیو اگر میرے پیغمبر فوت ہو جان اے میدان جنگ وچ جدو آقا بے ہوش ہو کے ڈگے تے دندان مبارک شہید ہوئے اس موقع تے مقام نازل ہویا. افرا تفری پھیل گئی بد دلیاں آ گئیاں ہمتاں ٹوٹ گئیاں. کسے آکھیا اور مسلمانوں تہاڈا پیغمبر شہید کر دیتا گیا. عرشاں تو آواز آئی ہے تسی نہیں گھبرا گیا. أَفَإِن مَّاتَ موت آنی آنی ہے موت ایک وقت آنا کہ آمنہ دے لال نے بھی وفات پانی ہے موت دا پیالہ پی کے رہنا ہے. آج لوگ آندھرے ویکھو جی اے آندھے نے کہ پیغمبر نو بھی موت آئی ہے جیڑا ہے اے آندھا کہ نبی وفات پا گئے اور نبی دی توہین کردہ. اور ظالماں میں پوچھنا مینوں اس کتاب دے اترن والے دی قسم ہے جے موت نبی دی توہین ہوندی تے قرآن وچ لفظ موت نبی واسطے استعمال ہوندا. کیوں جی قرآن نبی دی توہین کردا بولو اور قرآن نبی دی توہین کردا میں انہوں قرآن مندا ہی نہیں جیڑا قرآن بھی ہوئے تے نبی دی توہین بھی کرے. اور قرآن ہی نہیں آکھو قرآن تے قرآن پاک اندر جگہ جگہ انبیاء دی موت دا اعلان ہویا. ان دساں کتے کتے ہویا سن قرآن تے آخی توہین پہ ہوندی ہے. سپارہ پہلا مولانا سپارہ پہلا بیبیوں نوٹ کرو تسی بھی آواز ہوندی ہے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت
ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنيه ما تعبدون من بعدي قالوا نعبد إلهك وإله آبائك إبراهيم وإسماعيل وإسحاق إلها یعقوب الموت اللہ دے نبی یعقوب نو موت آئی اچھی بولو موت ایمان نہ دسو یہ قرآن نہیں بولو قرآن نہیں جے موت نبی دی توہین ہے تے پھر قرآن توہین کردا آکھو معاذ اللہ نہیں سمجھ آئی اللہ دے قرآن دا ایک اور مقام سناواں آواز آتی ہے پئی صدقے جاواں قربان جاواں سپارہ 16 مولا فرماندے نے ایک نبی دے متعلق عرشاں تو آواز آتی ہے یا خذ الکتاب بقوة وآتيناه الحكم صبيا کہو سبحان اللہ یا خذ الکتاب بقوة وآتيناه الحكم صبيا وَنَعْلَمْ مِنْ لَدُنَّا وَزَكَاةً وَكَانَ تَقِيًّا وَبَرًّا بِوَالِدَيْهِ وَلَمْ يَكُنْ جَبَّارًا عَصِيًّا وَسَلَامٌ عَلَيْهِ يَوْمَ ولد ويوم يموت ويوم يموت ويوم يموت ويوم جنڈیالے والے ويوم يموت آخ نبی دی توہین ہو رہی ہے قرآن نبی دی توہین کردا وَيَوْمَ يَمُوتُ وَيَوْمَ يَمُوتُ وَيَوْمَ يُبْعَثُ حَيًّا اجے بھی نہیں سمجھ آئی ایک اور پھر مقام سن لے عرشاں تو آواز آتی ہے اللہ مینوں کی حکم ہے فرمایا ماں دی مہد وچ کہہ دے انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا والسلام علی یوم ولدت ویوم اموت وَيَوْمَ أَمُوتُ وَيَوْمَ أَمُوتُ وَيَوْمَ أُبْعَثُ حَيًّا اہل حدیثو قرآن سن کے تڑپ جایا کرو محبت کا اظہار کریا کرو
اور میرے برادر سمجھ نہیں آئی، عرشاں تو آواز آتی ہے محبوبہ ہاں رب جلیلہ، اور سونے تو آپ اعلان کر دے اللہ کی کراں؟ فرمایا قل ان صلاتی و نسکی، ان بچن بٹھا دیو، قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی و محیایا و مماتی للہ رب العالمین۔ محبوبہ اپنی موت کا اعلان آپ کر دے، شک نہ رہے، شبہ نہ رہے۔ آمنہ دلال پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو کعبہ دے خدا دی قسم موت آئی، اچھی بولو موت، وفات دا دن آیا، اسرائیل نے آ کے موت دا پیالہ پلایا۔ اچھا میں پوچھنا کدی کوئی مدینے تواڈے چوں گیا؟ بولو، کوئی حاجی ہے جنڈیالے تے کوئی دوائی چ پان نہیں لبدا پیا؟ کیوں جی مدینے دسو نبی دی قبر تے روضہ ہے کہ نہیں؟ بولو، نبی دی قبر مدینے ہے کہ نہیں؟ تے قبراں زندیاں دیاں ہوندیاں نے؟ بولو، چینل یوٹیوب تے چلدا اے۔ اچھا جے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو وفات نہیں آئی تے میں پوچھنا تواڈے کو پڑھیو لکھیو مینوں جواب دینا ہو سنا، اس صحابہ نے نبی زندہ سی تے نبی زندہ تے مٹی پا دیتی؟ بولو، اچھا کوئی ملا اجے زندہ ہی ہوئے تے او دا مقتدی سویرے دابڑا مٹی دا بھر کے لئی آئے، او لیا کے او دے اتے پا دے، وہ آکھے کی گل ہے بڑا گستاخ ہے بے ادب ہے؟ اے جی میں آخیا چلو تانوں زندیاں نو دب دئیے، وہ آکھے گا بڑا گستاخ ہے بڑا بے ادب ہے، اسی اجے زندہ ہاں مٹی پان لگ پے۔ میں تیرے کو پوچھنا کہ تو زندہ اپنے مولوی تے مٹی پائے تے تو گستاخ ہے، تے ابو بکر صدیق زندہ نبی نو دفن کر دے تے وہ مسلمان رہ جاندا ہے؟ دفن ہوئے، اچھی بولو، نبی نو دفن کیتا گیا، مٹی پائی مٹی پائی گئی۔ ہائے ایک گل پوچھنا، محبت نہ، لڑائی نہیں، جھگڑا نہیں، میں تیری ہمدردی واسطے آیا کہ میرے تے تیرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جدن وفات پائی ہے او دن 12 ربیع الاول سی، او دن چند دی 12 تاریخ سی، ربیع الاول دی 12 تاریخ ہے، جدن تو خوشیاں منانا، گڈے سنڈے کڈنا، ٹپنا تے نچنا۔ کیوں جی ٹھیک نہیں؟ تے پرانی کسے مائی نو پوچھو، بابے نو پوچھو تے وہ آندے نے جی 12 وفات آج تک چلتی آئی ہے، یار لوگوں نے وفات کٹ کے میلاد کر لیا۔ 12 وفات، اچھی بولو 12 وفات، یار لوگوں میلاد کر لیا۔ گل کی یہ انہاں آکھیا کہ نالے تے آنے ہاں وفات ہوئی نہیں، نالے 12 وفات منانے ہاں، اور ایسا اتھو گریبان تو پکڑیا کہ سانو جواب دے، نالے وفات مندا نہیں، نالے 12 وفات منانا۔ یار لوگوں نے 12 وفات کٹ کے 12 میلاد لکھ لیا۔ ہے وفات؟ بولو ہے اس دن ہوئی وفات ہے۔ اور میں ایک اور گل محبت نہ پوچھنا کہ یارو جدن جگاں دے پیر فوت ہو جان
تے فاطمہ یتیم ہو جائے، مدینہ سنجا تے ویران ہوئے، ادن تینوں خوشیاں منانیاں چنگیاں لگدیاں نے؟ لڈو ونڈنے چنگے لگتے نے؟ اچھا میں پوچھنا، جنڈیالے دے کسے مولوی دی ماں مر جائے، آکھو مولوی دی تے او دی گوانڈن لڈواں دا ڈبا چوک کے لے آئے، اے مولوی جی آ لڈواں دا ڈبا ہوندا ہے ونڈنا ہے، کیوں تہاڈی ماں مر گئی؟ آکھے گا پاگلے بڑی گستاخ ہے، میری ماں مر گئی ہے تو لڈو ونڈتی پھرنی ہے، چل نکل جا بے ادبے گستاخے۔ اور مولوی تیری ماں مر جائے اس دن جڑا لڈو ونڈے او گستاخ ہے، تے فاطمہ دی ابا جی وفات پا جان تے تو لڈو ونڈا چنگا لگنا؟ مولوی دا پیو مر جائے، آکھو مولوی دا تے او دا مقتدی جھنڈیاں دی لڑی بنا کے آکھے جی میں اج تواڈے ویڑے چ لانی ہے، کتنے لانی ہے؟ وہ آکھے او کیوں لان آیا جھنڈیاں؟ جی تہاڈا پیو مر گیا۔ میں جڑیالے والے پوچھنا کہ مولوی دا پیو مر جائے او دے گھر دے ویڑے جیڑا جھنڈیاں لائے او مولوی دا گستاخ ہے، کہ بلال دا آقا وفات پا جائے تو جھنڈیاں لاندا چنگا لگنا؟ تینوں پھبدیاں نے جھنڈیاں؟ شرینیاں پھبدیاں نے؟ مرے تیری ماں لڈو پھر میں ونڈا؟ بھنگڑے پانا، قوالیاں کرانا، نچنا ٹپنا، مسخریاں کرنا، ہمیاں پنڈ بازیاں کرنا، خسرے نچانا، گڈے کرنا، سنڈے کرنا، شرم دیا کٹیا انہاں چیزاں دا کوئی تعلق آمنا دے لال نہیں۔ اور جے جگاں دے پیر نہ محبت کر رہی ہیں اس انداز وچ کر جیڑا کسے ہور دے نال انداز جائز ہی نہ ہوئے۔ سنڈے شیعہ سال دے بعد چٹا گھوڑا کڈن تے حرام، تے تو کالے سنڈے بھی کڈے تے جائز۔ کھوتیاں ریڑیاں نبی دی ملا دے، کھوتیاں دے گل سیرے پائے۔ اللہ اللہ اس قوم نو ہدایت دے دے۔ آندے نے ایک دن شیعاں دا گھوڑا تے 12 میلاد دا سنڈا کٹھے ہو، دوواں دی ملاقات ہوئی، دوواں دی آکو وہ سنڈا آندا ہے گھوڑیا دس تیرا کی حال ہے، گھوڑا آندا سنڈیا تو دس تیرا کی حال ہے، سنڈا آندا تیری واری پہلو محرم چاہندی ہے، پہلو تو دس تیرا کی حال ہے، گھوڑا آندا میرا حال بڑا چنگا، میرا حال ہے کیویں چنگا ہے؟ سارا سال شیعہ میرے مالشاں کردے نے، کھڑکنا کردے نے، کتے توڑی کتے ونڈا کتے چنے، اور جدو سال دے بعد 10ویں محرم آتی ہے میرے تھلیوں ننگ دے، میرے شیعہ میرے سارا سال مالشاں کرتے نے، سال پیچھو جدو 10 محرم آتی ہے ادھر بھی میرے اتنے نہیں کوئی چڑھتا، میرے تھلیوں ننگ دے تے سنڈیا تو سنا سنڈا آندا میری قسمت ماڑی ہے، کیویں ماڑی؟ آندا سارا سال مینوں کدی جٹ کھوے جوندے نے، کدی ہلے جوندے نے، کدی سہاگا ماردے نے، اور کچھ نہ لبے تے گڈے جو لیندے نے، تے جدو سال دے بعد 12 میلاد دا دن آندا او دن ملواڑیاں دے ٹھائے چڑھ جانا، 20 ملواڑے میرے تے چڑھ جاندے رہے۔ مینوں ادھر بھی چھٹی ملتی، تیرے تے ادھر بھی لوگ تھلیوں لگتے نے، میرے اتنے ادھر بھی ملوانے جا چڑھتے۔ اور مذاق ہے، پیغمبر دی توہین ہے، مینوں کعبہ دے خدا دی قسم ہے کہ میرے مصطفیٰ
अलैहिस्सलाम دی میلاد النبی دی انداز وچ توہین کیتی جا رہی ہے. کتے مسخرہ ہے، کتے تمسخر ہے، کتے قوالی ہے، کتے مجرا ہے، کتے پنگڑا ہے، کتے گڈے نے، کتے سنڈے نے، کتے ٹپنا ہے، کتے نچنا ہے. اور باز آ جاؤ، اہل حدیث نبی دی گستاخی برداشت نہیں کرن گے. اسی پیغمبر دی توہین برداشت کریں گے تساں تے گرم نہیں ہونا، اسی ہو جائیے. میں دس رہا ہوں میرے آقا نے وفات پائی. اچھی بولو، وفات پائی. اویخ فاطمہ کو پوچھ رضی اللہ تعالی. میں انہاں جے زندہ ہوندے نبی اللہ دے تے فاطمہ کیوں کرلاوے. بابل دے گیا درد چھوڑا کس نو حال سناوے. اج زندہ ہوندے نبی اللہ دے فاطمہ کیوں کرلاوے. بابل دے گیا درد وچھوڑا کس نو حال سناوے. حسن حسین نواسی دوویں ہوئے بے چین بچارے. لالے باجن واسے تائیں راتاں دسن دیوارے. بلال پیارے چھڈی اذان تے چھڈیا شہر مدینہ. رخصتو گر شام ملک وچ پایا کفن دفینہ. ہے جی جگاں دے پیر جنڈیالے بھی آئے سن، گوجراں والے آئے سن، سیالکوٹ آئے سن. سانو تے دسدے نے، وہابیاں نو نہیں دسدے. وہابیاں دی اکھاں دا جی آپریشن ہون والا ہے تے آپے کروا لین گے. پر میں تیرے کولوں بے نصیبہ پوچھنا واں، او جے جگاں دے پیر نظر آوندے ہوندے مدینے وچ تے بلال مدینے نو چھڈدا ہی کیوں؟ نعرہ تکبیر، اللہ اکبر. بلال نو دس دے نہیں، بولو بلال نو آقا مدینے چ دس دے نہیں. اچھی آکو دس دے. اور تو جھوٹا ہو سکنا، بلال سچا. بلال سچا. پھر آکو بلال سچا. بلال نو صدیق پوچھ دینے، اے نبی دیا بانگیا جگاں تے پیر دی جدائی دا زخم تازہ تے تو کتھے تر پیا؟ بلال فرماندا نے، صدیق دس میں مدینے چ رہ کے کراں کی جدوں مدینے والا مینوں دسدا ہی نہیں. میں مدینہ منورہ گیا، اللہ تانوں سارے نو پہنچائے. اللہ مکہ بھی وکھائے تے مدینہ بھی وکھائے. ہور آندے ہور بڑے ٹکانے، وہابیاں تے مکے جانا یا مدینے جانا. کوئی گھوڑے شاہ جائے، کوئی نانگے شاہ جائے، کوئی چوٹے شاہ جائے، کوئی کٹے شاہ جائے. نا کڈے ستھرے رکھے ٹبر دے نا کڈے چنگے، سارا چڑیا کر کٹھا کیتا ہے. مولانا ساڈے وڈیاں دے نام بھی چنگے تے ساڈے چھوٹیاں دے نام بھی. میرے وڈیاں دے نام آدم، نوح، کہو سبحان اللہ. کتے ہود، کتے صالح، کتے ابراہیم، کتے اسماعیل، کتے ایوب، کتے یوسف، کتے یعقوب، کتے زکریا، کتے یحییٰ. خاموش بھائی، تو اپنا ہی درس شروع کر دیتا. کتے یحییٰ، کتے زکریا. میرے وڈیاں دے نا سونے، آکھ وڈیاں دے نا.
کتے ابو بکر، کتے عمر، کتے عثمان، کتے علی، کتے بلال، کتے زبیر، کتے سعد، کتے سعید، کتے طلحہ اور کتے عبد الرحمان، کتے عبداللہ۔ میرے وڈیاں دے نام بڑے سونے تے چھوٹیاں دے نام ویلا، کتے اسماعیل بالا کوٹوی رحمت اللہ او علیہم السلام اور رضی اللہ عنہم اجمعین، اور جناب ویخلا کتے جناب اسماعیل بخاری، کتے اسماعیل غزنوی، کتے اسماعیل روپڑی، کتے اسماعیل زبی، کتے داؤد غزنوی، کتے نذیر حسین محدث دہلوی، کتے ابراہیم میر سیالکوٹی، کتے اسماعیل سلفی، اور کتے اویخلا محمد، کتے محمد گوندلوی، کتے شیخ الحدیث محمد عبداللہ گجرانوالوی، کتے محمد حسین، کتے احسان الہی امیاں، کتے عبداللہ، کتے عبداللہ ہائے صدقے جاواں، کتے عبدالقادر۔ یہ ساڈیاں وڈیاں دے نام بھی چنگے تے چھوٹیاں دے نام بھی، کتے حبیب الرحمان، کتے عبد الرحمان، کتے محمد یوسف امیاں انہاں دے نام، کتے کٹے شاہ، کتے دولے شاہ، کتے بلے شاہ، کتے گھوڑے شاہ، کتے طوطے شاہ، کتے لسوڑی شاہ، کتے کٹے شاہ، کتے چوٹے شاہ، کتے پیالے شاہ، کتے بوتل مرو رو نہ رکھن لو نہ ہی چنگے نہیں، بولو نہ ہی۔ عرصہ والے نے آکے کتے چوہے کتے چوہیاں، کیوں جی ہیں کہ نہیں؟ تے بیبیاں دیاں نے وے دولے شاہ پاں دے دے پاں چوہا ہی دے، یہ چوہے چوہیاں بھی انہاں دے چوہے چوہیاں بھی۔ اچھا دسو جنڈیالے والے ہو، یہ دولے شاہ دا چوہا کدی کسے کام آیا؟ کدی جماعت کراندا ویکھیا جے؟ اور دولے شاہ دا چوہا اچھا کسے مسجد دا خطیب کدی سنیا جے؟ کیوں جی؟ دولے شاہ دا چوہا کدی سکول ماسٹر لگا؟ اور بولا دولے شاہ دا چوہا کدی پروفیسر لگا؟ دولے شاہ دا چوہا کدی تھانے دار لگا؟ اور بولو دولے شاہ دا چوہا کدی ایس پی بنے، کدی ڈی سی بنے، کدی آئی جی بنے؟ دولے شاہ دا چوہا کدی گورنر لگا؟ دولے شاہ دا چوہا کدی وزیر اعلیٰ بنے؟ دولے شاہ دا چوہا کدی وزیر اعظم بنے؟ بیبیو تسی دسو دولے شاہ دی چوہی کدی استانی لگی ہے؟ کسے کام آؤندہ ہی نہیں۔ آنکھو یہ مال کسے کام آؤندہ؟ ایڈا نکمہ مال ہے، یہ تے بوتل دا ٹکڑ بھی نہیں باندھا، سری ایڈی کوئے بوتل دا ٹکڑ بھی باندھی، ہوکے دی ٹوپی بھی باندھی، مال ایڈا نکمہ ہے۔ عرصہ والے نو غیرت آئی، فرمایا منو خدا کلے کہنا ہے کہ میں تانو ساری عمر بازاراں وچ رول رول کے نہ مار دیتا، ساری عمر رول رول کے مر جان گے۔ چوہے چوہیاں بھابیاں دے پنجرے چ پھسن گے تواڈے۔ اور میرا بابا کہہ دیا اللہ دی قبر ٹھنڈی کر، او آندا موتی لب دے نہیں بیابان وچوں، موتی لب دے نہیں بیابان، صدقے جاواں سونے دے پانیاں لکھ لے، میرا بابا آندا موتی لب دے نہیں بیابان وچوں، مچی خشکی ریگس تان وچوں، موتی لب دے نہیں بیابان وچوں، مچی خشکی ریگستان وچوں، پت لب دے نہیں قبرستان وچوں، کہو لا الہ الا اللہ۔ پت لب دے جنڈیالے والیا، پت لب دے نہیں ہو قبرستان وچوں، پڑھ لا الہ الا اللہ۔ اور میرا بابا
بابا پہ لکھدا آندا بجے پیاس نہ شبنم چویاں تھی بجے پیاس نہ شبنم چویاں تھی ہیرے لال نہیں لب دے ٹویاں تھی او بجے پیاس نہ شبنم چویاں تھی ہیرے لال نہیں لب دے ٹویاں تھی بابا پوت نہیں مل دے مویاں تھی نعرہ تکبیر بابا پوت نہیں مل دے مویاں تھی آکھو بابا پوت نہیں مل دے بابا پوت مائی بی بی پوت نہیں مل دے مویاں تھی پڑھو لا الہ الا اللہ میرا بابا کہندا دل وستی یا مالک مولا دی اینو سمجھ نہ گبر شدولا دی او دل وستی دل وستی دل وستی مالک مولا دی اینو سمجھ نہ گبر شدولا دی رکھ آس اس آلہ اولادی پڑھ لا الہ الا اللہ رکھ تے میرا بابا آندا بیٹھا توتا آکھے بیری تے بیٹھا توتا آکھے بولو بیبیو بیٹھا توتا آکھے بیری تے بابا جائیں نہ تو تیری تے بیٹھا توتا آکھے بیری تے مائی جانیے کانو تیری تے تیرنا تے پرندے چنگے نے بے نصیبہ تینوں پیغام دیندے نے توحید دا بیٹھا توتا آکھے بیری تے مائی کانو جانیے تیری تے مائی کانو جانیے تیری تے بابا کانو جانے تیری تے رو رب دی آس دلیری تے رو رب دی آس دلیری تے کہو لا الہ الا اللہ اور ویغتے نالو کتے چنگے مشرک نالو کتے چنگے آکھو مشرک نالو کبر چٹو نالو کتے چنگے فرماندے نے جد کتا فریاد فگاں کرے چک منہ طرف آسمان کرے کدی کتے روندے ویکھے جے میرا بابا آندا جد کتا فریاد فگاں کرے چک منہ طرف آسمان کرے جدو کتا بھی روندا او منگدا رب کولو عرصاں ول منہ کردا جد کتا فریاد فگاں کرے چک منہ طرف آسمان کرے اور چک منہ طرف آسمان کرے تیرے بغداد والنا تیان کرے پڑھ لا الہ الا اللہ ہمیں آئے کوئی گل نہیں ہو دولے ساتھ مٹیریل ایڈا ناقص لاندے سیری کدی دیکھی جائے ہائے میرے برادر اللہ دا قرآن پیغمبر دا فرمان جن نے بھی خدا دی قسم چھٹ دیتا ہے وہ اس طرح ٹکرا ہی مارے گا قبرہ چٹدا رہے گا ٹکرا مارتا رہے گا قبرہ چٹدا رہے گا اہل حدیث تانوں خدا دا شکر ادا کرنا چاہیے کہ تانوں خدا نے رکھیا تے اپنے دروازے جوگا ہائے تانوں خدا نے رکھیا اپنے آستانے جوگا تانوں خدا نے چن لیا تے پیغمبر دے فرمان دی تابعداری واسطے چن لیا توحید دا آواز کڑوا سنت دا آواز تلخ ہے اس واسطے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کدی کسی نو گالی کڈی لیکن وٹے پیندے سن کہ نہیں بولو کنڈے کھلردے سن کہ نہیں لوگ مخالفت کردے سن کہ نہیں میرے پیغمبر دے گل چ کپڑا پاندے سن کہ نہیں
میرے نبی نو مزمم آندے سن کہ نہیں؟ میرا پیغمبر جدو قرآن سنانا سی واز کرتے سی لوگ کھپ آندے سن کہ نہیں؟ جدو میرے آقا علیہ الصلوۃ والسلام تبلیغ کرتے سن میرے نبی نو مجنون آندے سن کہ نہیں؟ میرے پیغمبر نو لوکاں نے پاگل آکھیا، دیوانہ آکھیا۔ گل یہ سی کہ نبی گالی نہیں سی کردا، اللہ دی توحید دی واز سناندا سی، بتاں دی تردید کردا سی، اس واسطے قوم مخالفت کردی سی۔ اج اہل حدیث دی مخالفت ہو رہی ہے تو اللہ دی توحید دی وجہ تو ہو رہی ہے۔ میں دس رہا ہاں توحید بیان ہوندی رہے گی، نبی دا فرمان بیان ہوندا اور اللہ دے فضل نال لوگ اہل حدیث بنتے رہے۔ ایک ویلا سی ماواں دیاں سن وے پترا تینوں بھابی اگے پاواں، اج ماواں دیاں نے پترا توحید سیکھنیاں تے جا بھابیاں دی مسیتے۔ دین ملے گا اتھوں ملے گا، قرآن اتھوں ملے گا، نبی دی سنت اتھوں ملے گی۔ اج دین اتھوں مل رہا ہے اور جتھوں جناب سسیاں ہیرا نے اور دوسرے کھاتے وچ نے۔ تانوں قرآن چاہیے تے ایتھے آؤ، نبی دا فرمان چاہیے تے ایتھے آؤ، سچا دین چاہیے تے ایتھے آؤ۔ میں دس رہا ہاں دیکھ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا 4 جگہ نہ آیا، بولو کنی جگہ؟ 3 جگہ میں پیش کیتیاں، چوتھی جگہ سن عرشاں تو آواز آندی ہے، اے قرآن میرے خدا نے اپنے مصطفیٰ علیہ السلام دی ذات تے اور ایک سورت ایسی نازل کر دیتی ہے جس سورت دا نام ہی سورت محمد رکھ دیتا ہے صلی اللہ علیہ وسلم۔ تے چوتھا مقام جڑا شروع چ میں پڑھیا محمد الرسول اللہ